الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله
وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب يسر ولا تعسر وتمم بالخير اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد او دی ایک اکلڑی جان سی او دا دشمن سارا جہان سی او دی ایک اکلڑی جان سی او دا دشمن سارا جہان سی پر سچی گل تے مٹھی زبان سی تائیوں سارے جہان اتے چھا گیا ہر قسم دیاں حمداں ثناواں بڑائیاں کبریائیاں بادشاہیاں شہنشاہیاں یکجائیاں جتنے بھی تعریفاتی صفاتی کمالات نے جمالات نے سب دے سب اللہ وحدہ لا شریک دی ذات اقدس دے واسطے جو کل کائنات دا خالق مالک رازق داتا مشکل کشا اور حاجت روا ہے مختصر جامع حمد و ثنا تو بعد ریت دے ذرات نالوں بھی زیادہ پانی دے قطرات نالوں بھی زیادہ ذہن دے تصورات نالوں بھی زیادہ
انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقائے دو جہاں امام الانبیاء امام الحرمین سید الثقلین امام المذنبین امام الشافعین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے حضرات گرامی قدر پہلے نمبر تے عید دیاں خوشیاں توانوں سارے آنوں مبارک ہون دعا ہے کہ اللہ جنہ قربانی کی تھی اللہ قبول فرمائے اور ذریعہ نجات بنائے آؤ آج دی ملاقات دا سبق ہے عنوان ہے ایک قربانی جو تساں احباب نے عید الاضحیٰ دی نماز تو بعد کیتی ہے ایک جانور جدی گردن تے تساں چھری چلائی ہے لیکن میاں ایک جانور انسان دے اندر بھی بیٹھا ہے جیڑا انسان نو حیوان بنا دیندہ ہے انسان نو انسان نہیں رہن دیندہ اور انسان نو کچھ سمجھدا ہی نہیں اے جیڑا اندر میں والا بت ہے نا تکبر والا جانور ہے کامیابی ادوں ملے گی جدوں ایدی گردن تے چھری چلائی جائے گی اور انہوں نفس امارہ کیا جاندہ ہے جدے بارے میرے رب نے قرآن مجید دے اندر اتنیاں قسماں کسے ہور مقام تے نہیں اٹھائیاں جتنیاں قسماں اللہ نے اس نفس دی اصلاح دے بارے اس نفس دے تعارف دے بارے عرش والے رب نے اپنے قرآن اندر اٹھائیاں نے کہ کائنات دے لوگوں اے تو اڈا دشمن ہے اے دے وار تو بچنا ہے میں انشاءاللہ ایک نقطہ نظر بیان کرانگا کہ اے دا سب تو بڑا وار انسان دے جسم دے اندر اے چھوٹا جنہ لوتھڑ ہے جنوں زبان کیا جاند ہے اگر اس زبان دے وار تو انسان بچ جائے ایدی آوارگی تو بچ جائے انسان دے واسطے دونوں جہاں اندر اللہ کامیابیاں دے دروازے کھول دیں نے اور یاد رکھو اللہ نے جیڑی نعمت عطا کیتی ہے نا اس نعمت دے بارے اللہ نے سوال کرنا ہے جوانی اللہ دی نعمت ہے قیامت والے دن سوال کیتا جائے گا اولاد اللہ دی نعمت ہے قیامت والے دن اے دے بارے سوال کیتا جائے گا مال اللہ دا انعام اور نعمت ہے اے دے بارے سوال کیتا جائے گا ایسے طرح زبان بھی بولو اللہ دی نعمت ہے اے دے بارے سوال دلیل کیے آؤ اللہ دا قرآن سے مات فرماؤ اللہ فرمان دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت تو اعلان عام فرما دیجئے اللہ رب رحمان دا قرآن میرے پیغمبر دا قلب اطہر اللہ دے قرآن دیاں بارشاں ہو رہیاں نے اللہ فرمان دینے بسم اللہ الرحمن الرحیم الرحمن
अल्लमल कुरआन खलकल इंसान अल्लमहुल अल्लाह फरमांदे ने सब तो पहले अल्लाह ने अपने नाम विचों सब तो कवी नाम अर-रहमान दे तज़किरे कीते। अल्लाह फरमांदे ने अर-रहमान अल्लमल कुरआन, फिर सारियां किताबां विचों आला किताब अपने कुरान दे तज़किरे कीते ने। फरमाया खालकल इंसान, फिर सारियां मखलूक विचों आला मखलूक अल्लाह ने इंसान दे तज़किरे फरमाए। फिर अल्लाह फरमांदे ने अल्लमहुल बयान, अल्लाह ने जिस्म विच सारियां नेमतां ने पर उस नेमत दा तज़किरा फरमाया। अल्लाह फरमांदे ने असी तेनू बोलना सिखाया। अज जुबान हिल दिए ते तू बोल मियां ए जुबान नु नफ्से अम्मारा दे ताबे ना कर दई। ए नफ्से अम्मारा केड़ा है? अल्लाह दा कुरान है। अल्लाह फरमांदे ने वशम्सी वदुहा वल कमरी इज़ा तलाहा वन नहारी इज़ा जल्लाहा वल लैली इज़ा वस्समाइ वमा बनाहा वल अर्ज़ि वमा तहा वन्नफ्सि वमा सव्वाहा। अल्लाह कसमा उठा रहे ने मैनू सूरज ते सूरज दी चमक दी कसम, मैनू चांद ते चांद दी दमक ते रोशनाई दी कसम, मैनू रात ते रात दियां तारीखियां दी कसम, मैनू दिन ते दिन दे उजालियां दी कसम, मैनू आसमान ते आसमान दियां बुलंदियां दी कसम, मैनू जमीन ते जमीन दियां वसातां दी कसम। कुरान है कुरान, कुरान दे परवानियों कुरान से मात फरमा के अपनी दिल दी दुनिया बदल के ले जाओ। अल्लाह रब रहमान फरमांदे ने व नफ्सी व मा सव्वाहा, ए नफ्सी है जेड़ा तेरा दुश्मन है, ए नफ्सी है जेड़ा तेनू बहका देंदा है, ए नफ्सी है जिदा तू पुजारी बन गया है, ए नफ्सी है जेड़ा जुबान नू गलत बोलन ते आमादा कर देंदा। आ मैं कुरान दियां होर चड़ियां लगा जावा। अल्लाह रब रहमान दा कुरान फरमांदा है मा यल्फिज़ु मिन कौलिन इल्ला लदैहि रकीबुन अतीद। फरमाया बंदिया जेड़ी गल भी करेगा ऐ जुबान तो जेड़े जुमले भी बोलेगा, भावें चंगे बोल भावें मंदे बोल, अल्लाह ने तेरे निगरान बैठा दिते ने। इन्हां सारियां गल्लां दियां रिकॉर्डिंगां कर लैणियां ने। एक रिकॉर्डिंग वाले 4 कैमरे सामने ने। इन्हां रिकॉर्डिंगां करके तुहानू कल परसों भी सुनाणगे। जिदों दिल करे तुसी रिसर्च करके सुनोगे। पर मियां एक निगरान तेरे कंधियां ते बैठे ने। कल कयामत दा दिन होएगा ना, अल्लाह रब रहमान दा ए मैदाने महशर दे अंदर मेरे रब दा इंसाफ होएगा। उथे तराजू लगेगा ते फैसले होणगे। उथे एक वीडियो चलेगी जेड़े तेरे कारनामे होणगे। तेरे ते मेरे पाक पैगंबर जनाब मोहम्मद
सल्लल्लाहु अलैहि वसल्लम दा सहाबी हजरत मुआज बिन जबल रजी अल्लाह ताला अन्हु इंज करके मेरे पैगंबर खड़े ने ते मेरे पैगंबर दा सहाबी सामने खड़ा है ते इंज करके वज़ुहा दे चेहरे वाल नजरां पाइयां ते सवाल करदे ने अल्लाह दे नबी जी सानू दसो हां वाला ए जेड़ा बंदा जुबान तो अल्फाज बोलदा है अल्लाह दे नबी जी कल कयामत दा दिन होएगा इन्हां लफ्जां ते भी पकड़ हो सकदी है कि नहीं। मेरे पैगंबर आंदे ने वे मुआज बिन जबल तेरी मां तेनू गुम पाए ए मुआज प्यारिया मैं ते समझदा रहा तेनू अल्लाह ने दीन दी समझ दे दी है अल्लाह ने तेनू दीन दा बड़ा फहम दिता है ए प्यारे मुआज गल पल्ले बन के ले जाए मैं वेख्या मेराज दे अंदर मेरे रब ने मैनू विखाया बड़े बड़े बद नसीब इंज मुंह दे बल जहन्नम दे अंदर सुटे जा रहे ने मैं आखिया सोने दसो न केड़े बद नसीब ने मैनू दसिया गया सोनियो ए तुहाडी उम्मत दे ओ बद नसीब ने जेड़े बद जुबान होया कर दे जिन्हां पता नहीं लगता अपनी जुबान तो जुमले केड़े अदा करने ने ए प्यारे सहाबी मैं वेख्या अल्लाह ने कसीर तादाद दे नाल लोगां नू जहन्नम अंदर सुटिया है कसूर इको ही है अपनी जुबान तो चुगलियां कर दे रहे अपनी जुबान तो गीबतां कर दे रहे अपनी जुबान तो झूठ बोल दे रहे अपनी जुबान तो किसी दी तौहीन और तजलील कर दे रहे। और आओ मेरे पैगंबर ने फरमाया ऐ मेरे सहाबी मैं ते वेख्या अल्लाह ने इन्हां नू बड़े बड़े नाखून दिते ने इन्हां नाखूनां नू जहन्नम दी अग विच तपाया गया ए बदनसीब अपने चेहरे दा गोश्त नोच कर देने इंज नोच नोच के नाले चीखो पुकार कर देने नाले पछतांदे ने ते नाले आंदे ने या लैतना अताना अल्लाह व अताना रसूल आंदे ने हाय काश या लई तना हाय अफसोस हाय काश असी दुनिया ते अतान अल्लाह अल्लाह दी इताअत कर दे व अतान रसूल अपने पैगंबर दी फरमाबरदारी कर दे सानू दसन वालियां ने ते दसिया सी ना ए जुबान दियां हलाकतां दी वजह नाल अल्लाह दू दंदा दूर हो जांदा है असी नहीं मनदे हाय काश असी दुनिया ते मन लेंदे आना मैं कुरान दियां होर चढ़ियां ला जावां मैनू मेरे मोहतरमुल मुकाम बुजुर्ग इन्हां आख्या हज़रत जी कुरान ज़्यादा पढ़िया करो दुआ करो अल्लाह तुहाडी कुरान दी मुहब्बत दी वजह नाल अल्लाह तुहानू भी कारिए कुरान दे नाल कल कयामत वाले दिन जमा कर छोटी गल नहीं जे मेरे पैगंबर दी हदीस है अल माहिरु बिल कुरान मा सफरतिल किरामिल बरारा जेड़ा कुरान दा कारी होएगा कुरान दा माहिर होएगा फरमाया कल क़यामत वाले दिन मेरे नूरानी फरिश्तियां दे नाल होएगा। और अल मरउ मा मन अहब्बा जेड़ा ओदे नाल प्यार करने वाला होएगा निस्बत कुरान है फरमाया कल क़यामत वाले दिन ओ भी ओदे नाल ही फरिश्तियां दे नाल खड़ा ए छोटी दुआ नहीं आओ दुआ करो अल्लाह मौत भी आए ते जुबान ते तेरा कुरान जारी होवे दुआ कर दी आमीन कह दिया जे असी पढ़ दे रहिए कुरान अल्लाह साडी पढ़ दे निकले जान अल्लाह असी पढ़ दे रहिए
कुरान अल्लाह साड़ी पढ़दियां निकले जान अल्लाह। अल्लाह साडे कुल गुनाह तो माफ करी मौला, दफ्तर साडे साफ करी अल्लाह, कुल गुनाह तो माफ करी मौला, दफ्तर साडे साफ करी अल्लाह। असी बंदे ही भुल्लण हारे पर हाँ आखर इंसान अल्लाह। असी पढ़ते रहिए कुरान अल्लाह साड़ी पढ़दियां निकले जान अल्लाह। अल्लाह हुण इको ही ख्वाहिश मेरी है, अल्लाह हुण इको ही ख्वाहिश सब दी है, अल्लाह हुण इको ही ख्वाहिश मेरी है। हो जा रोशन कबर दी ढेरी है, अल्लाह हुण इको ही आस बस तेरी है। हो जा जन्नत वल फरमान अल्लाह। असी पढ़ते रहिए कुरान अल्लाह साड़ी पढ़दियां निकले जान अल्लाह। आओ फिर अल्लाह दा कुरान सिमात फरमाओ। अल्लाह फरमांदे ने या अय्युहल्लज़ीना आमनुज्तनिबू कसीरम मिनज़्ज़न्नि इन्न बअज़्ज़न्नि इस्मु वला तजस्ससू वला यग़्तब बाज़ुकुम बाज़ा अयुहिब्बु अहदुकुम अय्याकुला लहमा अखीही मैतन फकरिहतुमू वत्तकुल्लाह इन्नल्लाहा तव्वाबुर रहीम। अल्लाह रब्बुल आलमीन तरबियतां फरमा रहे ने। हो गए ईमान वाले हो जेड़े ईमान लेके आए हो, ईमान दे दावे करने वालो। अल्लाह फरमांदे ने तुसी लोगां दे ऐब ना लभया करो, लोगां दियां गीबतां ते चुगलियां ना करया करो। ऐ जुबान दियां गल्लां हो रहीयां ने, कुरान दा एक होर मुकाम है। अल्लाह फरमांदे ने वल्लज़ीना हुम अनिल लग़वी मोरिज़ जेड़ा बंदा मोमन हुंदा है ना, मोमन दियां निशानियां विचों एक निशानी है मोमन अपनी जुबान विच लगव गल्लां नहीं करदा, अपनी जुबान नू गंदियां नहीं करदा। एक दिन ना तेरे ते मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे नबी अंज मस्जिद नबवी दे अंदर तशरीफ फरमाने। दुआ करो अल्लाह तेनू मैनू ओथे दियां हाजरियां नसीब फरमा दे। अल्लाह हरम दे अंदर नमाजा नसीब फरमा दे। अल्लाह अपना सोना शहर मक्का मदीने दी अल्लाह सहरा नसीब फरमा दे। अल्लाह बहारा नसीब फरमा दे। दुआ होन लगी जे आमीन कह दे आजे। रब्बा रोशन कर साडे सीने नू, सानू ले चल मक्के मदीने नू। और रब्बा रोशन कर साडे सीने नू, सानू ले चल मक्के मदीने नू। अल्लाह रमजान दा पाक महीना होवे, किस्मत वाले नसीब वाले हाजी साहब रमजान दे अंदर जाके बहारां लुटाए ने। साडियां भी दुआवां ने अल्लाह रमजान दा पाक महीना होवे, पहला मक्का फिर मदीना होवे।
اللہ میں ویکھاں تیری رحمت دے خزینے نو ربا روشن کر ساڈے سینے نو سانو لے چل مکے مدینے نو اللہ تیرا شہر مکہ نرالا جتھے جمعہ کملی والا اللہ تیرا شہر مکہ نرالا جتھے جمعہ کملی والا اللہ جی کر دئی اللہ جی کر دئی زمزم پینے نو ربا روشن کر ساڈے سینے نو سانو لے چل مکے مدینے نو میرے پیغمبر تشریف فرمانے انج کر کے میرے نبی نے اپنے صحابہ نو مخاطب فرمایا اللہ دے نبی فرماندے نے میرے صحابہ انہاں دو گلاں نو اپنے پلے بن لو کامیاب ہو جاؤ گے فلاح پا جاؤ گے نبی دے پروانے تے دیوانیاں دے اندر انج تہلکہ مچ گئی اللہ دے نبی جنوں کامیابی کہہ رہے نے نا آؤ نہ پوچھئے کیویں ملے گی میرے پیغمبر نے پھر آیت پڑھی ہے وَالْقَاظِمِينَ الْغَيْظَ وَالْعَافِينَ عَنِ النَّاسِ وَاللَّهُ يُحِبُّ آؤ میرے رب دے نبی نے آکھیا سارے جگ دے نبی نے آکھیا میرے پیغمبر آمدے نے اے میرے صحابہ اگر غصہ آ جائے نا تے غصے نو پی جایا جے تو انو کی ملے گا جیڑا بندہ غصہ پی جائے گا اللہ تعالیٰ اس بندے تو اپنے عذاب نو دور کر دوے گا ان اگلی بات میرے مضمون دے متعلق ہے میرے پیغمبر دی زبان نبوت حرکت دے اندر آئی اللہ دے پاک نبی فرماندے نے میرے صحابہ ایس زبان دیاں حفاظتاں کرے آجے ایس زبان نو عبارہ نہ چھڑے آجے ایس زبان نل جھوٹ نہ بولے آجے ایس زبان نل چگلیاں تے غیبتاں نہ کرے آجے ایس زبان نل کسے مسلمان ویر دی عزت حملہ نہ کرے آجے اللہ دے پاک نبی جی ملے گا کی میرے پیغمبر نے فرمایا جیڑا بندہ اپنی زبان دیاں حفاظتاں کرے گا اللہ رب رحمان دنیا تے بھی آخرت تے بھی اللہ او دے ایپاں تے پردے پاں دوے گا میاں نصیب والا نا جیڑا خاموش رہندا ہے سمجھدار عقل مند گل کردا تے خیر دی کردا ہے لیکن اگر گل خیر دی نہ ہوئے تے خاموش رہندا ہے میں ایک اور حدیث سناواں تیرے تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی انج زبان نبوت اداؤن والے جملے میرے پیغمبر نے انج نبوت والے ہاتھ اٹھائے نے انج کر کے میرے نبی نے دعاواں کیتیاں نے اور جدے واسطے دعا کوئی خطیب کر دے کسے واسطے دعا کوئی محدث تے کوئی شیخ الحدیث کر دے میں صدقے جاواں قربان جاواں او دے مقدر دے کیا کہنے جدے واسطے دعاواں میرے پیغمبر کر دے رہے میرے نبی نے انج نبوت والے ہاتھ اٹھائے اور دعا کر دینے اللہ اس بندے تے اپنی رحمت کر دے اللہ اپنی رحمت دیاں برکھاں نازل فرما اللہ اس بندے نو اپنی رحمت دے اندر لپیٹ لے اللہ جیڑا بندہ فضول زبان نہیں چلامدا اللہ جیڑا بندہ خاموش رہندا ہے اللہ اپنی زبان دیاں حفاظتاں کر دے آؤ نہ تیرے تے میرے پیغمبر نے ایک دن قسم اٹھا لئی آمدے نے مینو قسم والذی نفسی مینو قسم جدے قبضہ قدرت دے اندر
میں محمد دی جان ہے. میرے پیغمبر نے فرمایا کہ ایسا بندہ جڑا بندہ دنیا تے دو عمل کر لیندہ ہے, اے اللہ دی روح زمین تے اینا دو عملان نالوں بہتر کوئی عمل ہی نہیں ہو سکدا. میرے پیغمبر دے صحابہ بھی حیران ہو گئے. ہم دینے اللہ دے نبی جی شاید تسی جہاد دی گل کرو گے. میرے پیغمبر فرماندے نے نہیں میرے صحابہ. اللہ دے نبی جی پھر تسی نماز دی گل کرو گے. فرمایا نہیں میرے صحابہ. اللہ دے نبی جی پھر تسی حج بیت اللہ دے تذکرے کرو گے. میرے پیغمبر فرماندے نے نہیں میرے صحابہ. اللہ دے نبی جی ساڑھے ماں باپ تو آڑے تو قربان. اللہ دے نبی جی دسو نا پھر کیڑے عمل نے جیڑی اللہ دے پوری شریعت دے اندر ان عملان دا مقابلہ کوئی عمل نہیں کر سکدا. ایس روح زمین تے ان دعا عملان نالو چنگا کوئی عمل نہیں ہو سکدا. لوگو زبان نبوت حرکت دے اندر آئی. میرے پیغمبر جدوں بھی زبان ہلان دے اپنی مرضی دے نال تے نہیں نہ ہلان دے. اللہ دا قرآن بھی تے آمدہ نا ان ہوا اللہ وحی یوہا. اللہ دے پاک نبی اپنی مرضی نال زبان نہیں ہلان دے. میرے پیغمبر دی زبان نبوت حرکت وچ آئی. میرے صحابہ پہلا عمل ہوئے جنہوں اللہ نے حسن اخلاق دا مالک بنا دیتا, جدا اخلاق چنگا ہے, جدا مزاج نرم ہے. دوسرا او بندہ نصیب والا ہے جدوں گل کر دے تے خیر دی کر دے نہیں تے اپنے آپ نو خاموش رکھ دے. لمبی خاموشی والا بندہ ایسا ہے. اے عمل ایسا ہے جڑا روح زمین تے ایس عمل دا مقابلہ کوئی عمل نہیں کر سکدا. میرے پیغمبر نے فرمایا سلامت رو گے, سلامتی نال رو گے اگر اپنی زبان نو خاموش رکھو گے. اجے تے گلاں خاموشی دیاں آ رہیاں نے. سونیاں تین قسم دے بول ہوندے نے, یا تے بندہ چنگا بول دے یا مندہ بول دے. تیسری قسم یا بندہ خاموش رہندا ہے. اجے میں حدیثاں سنا رہے ہیں. میرے پیغمبر نے فرمایا جیڑا بندہ خاموش رہندا ہے او دے بارے دے اندر حضرت صوبان بن رضی اللہ تعالی عنہ اس حدیث تے راوی نے آمدے نے ایک دن میرے پاک نبی علیہ السلام کول ایک بدو آیا, ایک عرابی آکے آندہ ہے اللہ دے نبی جی منو کوئی مختصر جی نصیحت کر دیو جیدے نال میرے تے جنت واجب ہو جائے. اللہ دے نبی جی سوالے وے کہ میں ایسے عمل کراں جیدے نال جنت مل جائے. لوگو ذرا توجہ کرے آندے. میرے پیغمبر نے ایک بخصلہ دسیا اور ایک عمل دسیا جیڑا کرن والا ہے, دوسرا گناہ دسیا جد تم میرے پیغمبر نے روک دیتا ہے. ایک عمل کریں گا دوسرے تو روک جائیں گا. اللہ رب رحمان تینو جنت دے سیٹیفکٹ عطا کر دیں گے. اے صحابی سارے نبی دے پروانے اپنے کان میرے پیغمبر وال کر لیندے نے. اللہ دے پاک نبی ان کوئی ایسی گل دسن گے جدے نال جنت واجب ہو جائے گی. میرے پیغمبر نے فرمایا اپنے رب دے ایمان لے کے آ, اپنے رب نو وحدہ لا شریک من کے پھر سم استقامو ایدے تے ڈٹ جا پھر ڈمان ڈول نہ ہوئی. اپنے ایمان دیاں حفاظتاں کری. اگر تو اے کم کر لویں پھر دوسرا گناہ کیڑا ہے جدے تو رکنا ہے. میرے پیغمبر نے اپنی زبانی نبوت نو بار کڈیا. اج اپنی ہم دو انگلاں وچ میرے پیغمبر نے زبان نو رکھیا. اللہ دے نبی آمدے نے او سوال کرن والے سائل اے دوسرا مسئلہ ہے اگر اس زبان دیاں حفاظتاں کر لویں گا, اس زبان تو چنگے لفظ بول لویں گا, اس زبان تو سبحان اللہ کہندا رویں گا, اس زبان تو اللہ اکبر کہندا رویں گا, اس زبان تو الحمدللہ دے ورد کردہ رویں گا. اگر اس زبان تو مندہ نہیں بولیں گا, اس زبان تو گالیاں نہیں دویں گا. میرے پیغمبر نے فرمایا سوال کرن والے اگر اس زبان دیاں حفاظتاں کر
لیں گا میں نبوت والی زبان تو گارنٹیاں دے دینا اللہ رب رحمان تیرے تے جنت نو واجب کر دوے اور جنت واجب ہو جائے گی میاں جی زبان دی وجہ نال اج لڑائیاں تے جھگڑے بد زبانی نال اج اختلافات بد زبانی دی وجہ نال ہمسایہ دا دشمن زبان دی وجہ نال سکے برا بول دے نہیں اے زبان دیاں تیراں نے زخم کیتے نے سکیاں پہناں دروازے تے اوندیاں نہیں اے الفاظاں نے وار کر کے دل چھلنی کر دیتے نے میاں زبان نو پہلے بولے آ کر بولن تو پہلے سوچے آ کر پھر تولے آ کر پھر وزن وے کے پھر بولے آ کر بلکہ کوشش کرے آ کرنا اس زبان تے کاروبار تے بینتا ہوئے رستے دے اندر جامدہ ہوئے زبان تے اللہ دی حمد و ثنائی پڑھ درے آ کر اگر حمد و ثنا پڑھیں گا میرے پیغمبر فرماندے نے جیڑا بندہ سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر پڑھ دے میرا رب انہا الفاظاں دین نہیں قدر کر دے جدو بندہ ہاتھ چوکے دعا کر دینا انہا لفظانو ادا کر دے پھر جیڑی بھی دعا کرے گا اللہ رد نہیں بلکہ اسے ویلے قبول فرما لے گا اللہ پوریاں کر دے گا میں تے کہا کرنا اگر بے اولاد ہیں تے رب کولوں اولاد منگ تے دعاواں وچ بڑھیا کر سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ اللہ اکبر ربا تیریاں بڑیائیاں بھی بیان ہو گئیاں نے اللہ تیریاں تعریفاں بھی بیان ہو گئیاں نے اللہ تیریاں پاکیاں بھی بیان ہو گئیاں نے اللہ تیریاں وحدانیتاں بھی بیان ہو گئیاں نے اللہ اے ہوئی میرا عقیدہ ہے کہ ہر چیز ہر عیب تو پاک ہے اللہ ہر چیز عطا کرنے والا بھی تو ہی ہے اللہ دی قسم میں عقیدے دے نال دعا کرنا تیرا کام میں میرا یقین ہے تیرے زمین تے ہاتھ بعد وے جانگے اللہ پہلے ہی پوریاں کر دے گا تے آنا پھر بابا جی آمدے نے ذکر اللہ دا بڑا ہی نرالا او ذکر اللہ دا بڑا ہی نرالا ٹوٹے دلانو جوڑن والا زخمی دلانو برن والا میاں جدو تھک جائے نا اے شریکیاں دیا گلہ سن کے اے دنیا دے کام کر کر کے میاں اللہ دے در تے آکے اللہ دے گھر وچ آکے کدی ذکر تو کر کے ویکھی تیری روح نو سکون عرش والا ربی عطا کر دوے گا ایسے کر کے ترجمہ کر گئے نے آمدے نے ذکر اللہ دا بڑا ہی نرالا اور ٹوٹے دلانو جوڑن والا تے ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ بول بندیا بولو ہاں والا اللہ ہی اللہ بول بندیا بڑے بڑے ایتھے پھیراں پاگے آخر نو وچ خاک سماگے سب بستر کر گے نے گول بندیا اللہ ہی اللہ بول بندیا آنا ایک اور حدیث سنن ابن ماجہ دی روایت اور راوی کون ہے حضرت ابو ایوب انصاری کہہ دیو نہ رضی اللہ تعالی
رضی اللہ تعالی عنہ آمدے نے ایک دن میرے پیغمبر علیہ السلام کول ایک سائل آکے سوال کر دے اللہ دے پاک نبی جی منو وصیتاں فرما دیو میرے پیغمبر نے فرمایا میرے صحابہ انج اللہ دے نبی نے سارے انو جمع فرما لیا میرے نبی دے صحابہ نے دوڑاں لگا دیتیاں اللہ دے پاک نبی دی خدمت دے اندر آگے جی اللہ دے نبی جی اللہ دے پاک نبی نے فرمایا میرے صحابہ سوال کر دے ہو جنت دے طلبگار جے جنت دے متلاشی بیٹھے ہو آؤ میں محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت توانو جنت دیاں زمانتاں دے دینا وا لوگو جان دے انہاں زمانت کنو کے آ جان دے اندہ یار اگر میں قرض نہ دوان اے بندہ زمانتی لے کے آیا وانا اے بندہ قرض دے دوے گا میرے پیغمبر فرمان دینے میرے صحابہ میں زمانت دینا میں عرش والے رب گے انج کھیڑے پہ کے رو رو کے التجاوان کر کے میرے صحابہ تو انو جنت لے کے دوانگا اس جنت دیاں زمانتاں لے لو نبی دے صحابہ دے چہریاں تے مسکراہٹاں سج گئیاں اللہ دے نبی جی سانو عمل دسو کیڑا کرنا ہے اللہ دے نبی جی جنت پیچھے تے اسی اپنیاں جانا لٹان واسطے بھی تیاراں میرے پیغمبر نے فرمایا تسی بھی ضمانت دو گے اللہ دے نبی جی اسی قادیاں ضمانتاں دینیاں نے فرمایا دو چیزاں بھی ضمانت تسی ننوں دے دیو جنت دیاں ضمانتاں میں محمد تو انوں دے دینا نبی دے صحابہ سارے ویخ دینے اللہ دے نبی جی کیڑیاں چیزاں دی ضمانت میرے پیغمبر نے فرمایا ایک او چیز ہے تیڑی نا دو جبڑیاں دے درمیان ہے ایک او چیز ہے نا جڑی دو لتاں دے درمیان ہے اپنی زبان دیاں ضمانتاں منوں دے دیو اپنی شرمگاہ دیاں ضمانتاں دے دیو اگر زبان دی ضمانت دیو گے نا میرے پیغمبر فرمان دینے کل قیامت دا دن ہوئے گا اپنے عرش والے دے اگے رو رو کے اپنے عرش والے نو منا کے تو انو جنت وچ واڑنا میں محمد دیاں ذمہ داریاں صلی اللہ علیہ وسلم میاں جی پتا چلیا جنیاں بھی معاشرے دے اندر بربادیاں نے جنیاں بھی ہلاکتاں نے جنیاں بھی تباہیاں نے جنیاں بھی بربادیاں نے جنیاں بھی نفرتاں نے جنیاں بھی بے رخیاں نے جنیاں بھی بے حسیاں نے جتنیاں بھی دنیا تے معاشرے دے اندر گندگی اور غلاظت ایدی بنیادی چیز اے زبان جے ایمیں تے نہیں نا میرے پیغمبر نے فرمایا اے صبح صبح انسان دے جسم اندر 360 جوڑنے اے سارا ایک ایک جوڑا کے عاجز بن کے اس زبان دے اگے آکے منتاں کر دے ہم دے زبان نے آج حفاظت دے نال استعمال ہوئی اے زبان آج چنگا بول جائیں اے زبان آج مندہ نہ بولی میاں زبان نکڑی جائیے اگر عقیدہ توحید کرے گی اپنی زبان تو لا الہ الا اللہ بولیں گا اگر کوئی زبان اللہ دی وحدانیت دا اعلان کرے گی کوئی زبان اللہ دے قرآن دیاں تلاوتاں کرے گی کوئی زبان اللہ دیاں حمداں تے ثناواں بیان کرے گی میاں پھر اے سارے 5.5-6 فٹ دے جسم نے میاں پھر ایک ایک اذان میاں پھر ایک ایک جوڑنے جنت دیاں بہاراں لٹنیاں نے پر اس تصویر دا دوسرا رخ بھی تے ویکھنا اگر اے زبان جھوٹ بول دی رہی اگر اے زبان گند بول دی رہی اگر اے زبان چگلیاں تے غیبتاں کر دی رہی اگر اے زبان دشمنیاں کروان دی رہی اگر اے زبان لڑائیاں کروان دی رہی اگر اے زبان اختلاف
خلافات کرواندی رہی اے زبان دی وجہ نال بھائی پائی دا دشمن بن جائے اگر زبان نہ قتل کرواندی رہی پر سونیا اس زبان دے چھوٹے جنے لتھڑے دی وجہ نال اے 5.5-6 فٹ دے وجود نو ایک ایک آزاد ایک ایک انگ نو اے سارے دے سارے نو جہنم دے اندر سڑنا پوے گا آؤنا ایک اور حدیث سناوا اپنی بات نو اختتام دی طرف لے جاوا تیرے تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم راوی حضرت براء ابن عازب نے رضی اللہ تعالیٰ ہم دن ایک دن سی اپنے پاک نبی کل بیٹھے ہیں ایک سے طرح ایک سائل آیا تے سوال کر دے اللہ دے نبی جی میرے کل ٹیم کوئی نہیں منو چھوٹی جنی نصیحت فرماؤ منو مختصر جی نصیحت فرما دیو اللہ دے پاک نبی جی میں جڑے کم کراں اللہ مینوں اونا کماں دے بدلے جہنم تو آزاد کر کے جنت دا داخلہ دے دے میرے پیغمبر نے فرمایا سوال بڑا چھوٹا پوچھے جواب بڑا تفصیلی ہے لیکن تینوں مختصر جے کم دس دواں انج کرنا ایک غلام نو آزاد کر دے اگر اے بھی نہیں کر سکدا پھر دودھ دین والی اونٹنی اللہ دے رستے دے اندر خرچ کر دے اگر اے بھی نہیں تو کر سکدا پھر تیرے کول جیڑا بینک بیلنس سے جیڑا مال جمائے اپنے رشتہ داراں وچ تقسیم کر دے اگر اے بھی تو نہیں کر سکدا پھر اگلیاں گلاں سمجھن والیاں میرے پیغمبر نے فرمایا پھر اپنی زبان نو لوگاں دے سامنے رکھ کے اللہ دا قرآن سنایا کر اس زبان تو چنگے کم دی دعوت دیا کر اس زبان نال لوگاں نو برائی تو روکیا کر میاں یاد رکھی انج نہ ہوئے زبان دی اجازت ملی ہے نیکی دا حکم دین واسطے زبان چلان دیاں اجازتاں ملیاں نے گناہ تو روکن واسطے اگر زبان خیر نہ بول سکے تے میرے صحابی پھر خاموش رہی اللہ خاموشی دی وجہ نال بھی تینوں جنت عطا کر دے خاموشی دی وجہ نال اللہ جنت عطا کرن میاں جی ذرا نظران دوڑاؤ رشتہ داراں اندر نظران دوڑاؤ معاشرے دے اندر اللہ دی قسم سب تو بڑا بگاڑے ہے زبان دی وجہ وڈے نو چھوٹے دی تمیز نہیں چھوٹے نو وڈے دی تمیز کوئی ادب احترام ختم ہو گیا ہے اور رشتہ داریاں ٹوٹ گئیاں اور آج کل دے دور دے اندر یقیناً ساڑھے فیصلہ آباد شہر دا ہی واقعہ جے ایک باپ نے اپنے جوان بیٹے نو آگ کر دیتا ہے پوچھیا گیا کیوں ہندہ منو صبح و شام گالاں پہ اکڑتا ہے منو مندہ بول دے اور یاد رکھو ایک جوان بیٹے نے باپ دے منہ تے تھپڑ مارے ہے تے میں پوچھے ہے حضرت جی دسو ہاں ایڈی تعلیم کنی ہے آندہ پی ایچ ڈی کیتی ہے میں کہا قرآن پڑھایا ہی آندہ نہیں میں کہا اللہ دی قسم جاہل ہے جاہل ترین انسان ہے جی پی ایچ ڈی ہو دی انی تربیت نہیں کر سکی باپ بڑھا ہے او دنال تربیت کس طرح کرنی او دنال بول چال کس طرح کرنی تے جاہل ہے یہ ساریاں چیزاں کنے دسیاں قرآن نے بڑیاں دا عدب کنے دسے ہے قرآن نے چھوٹیاں نال پیار کرن دا حکم کنے دیتا ہے قرآن نے رشتہ داریاں نبھانیاں کنے دسیاں نے قرآن نے رشتہ داراں دے اندر بیٹھ کے کنج دا سلوک کرنا کنے دسے ہے قرآن نے جڑے ناراض نے انہاں نو جا کے منانا ہے کنے دسے ہے تے یار جدو ہر چیز قرآن تو مل دیئے پئی یارو کیوں پھر تسی اپنا غافل جے کیوں ٹائم ضائع کر دیو آ جاؤ آپ بھی اپنی آل اولاد نو بھی قرآن تے لے آؤ اللہ دی قسم ایوی جہان سکون اندر جے اگلا جہان بھی سکون اندر ہے